نبیاں دے سلطان دی آواز آئی، محمد حسین طباطبائی، جلدی کر، ایہہ صف چھوڑ، اپنی صف وچ آ۔ ایہہ علماء دی صف نہیں، میرے حسین دے عزاداراں دی صف۔ خانہ کعبہ بن گیا۔ اللہ دے نبی دنیا تے تشریف لے آئے، دعا منگی، پالنے والا، جیویں ہر نبی نوں ہک وصی عطا کیتا، ہک مددگار عطا کیتا، اپنے دربار چوں میں محمد نوں وی ہک مددگار عطا کیتا۔ مالک فرمایا، میرا سوہنا تے مٹھا محمد، تینوں نہ بناواں، کائنات دی کوئی شے نہ بناواں، تیں منگیا مددگار، میں اللہ تینوں اپنے گھر چوں او مددگار دیساں جیہڑا صرف تیرا نہیں، 1.25 لکھ نبیاں دا مددگار ہو۔ 13 رجب، نبیاں دے سلطان دے قدماں جبرائیل دے پراں دی پھڑپھڑاہٹ دی آواز آئی۔ مالک اللہ نے تہاڈے نال کیتا ہویا وعدہ پورا کیتا، جاؤ خانہ کعبہ چ اللہ نے تہاڈا بھرا، تہاڈا وصی علی بھیج چھوڑیا۔ نبیاں دے سلطان ٹر پئے، جلے خانہ کعبے دے قریب آئے، ویکھیا خانہ کعبے دے قریب لوگاں دا جمع غفیر، لوگاں دا رش۔ نبیاں دے سلطان آکھیا، تسی کیوں اکٹھے ہو؟ انہاں کہیا، یا نبی، دو اژدہا، عرب وچ کوئی بچہ جمیا لے آندے ہاسے، اژدہاواں دے سامنے رکھدے ہاسے، اژدہا ڈنگ مار لوے نا تے آہدے ہاسے حرامی ہن، اژدہا کجھ نہ آکھے نا تے آہدے ہاسے حلالی ہے۔ مالک، عجیب بچہ آیا، دوآ دن اے، اژدہاواں دے منہ وچ انگوٹھے رکھ کے اژدہا ہی چیر چھوڑے۔ مالک، ساڈی تاں حلالی اور حرامی دی پہچان ہی مک گئی۔ مالک محمد مسکرا کے آہدن، گھبراؤ نہیں، جلے اصل آ ونجے نقل دی ضرورت نہیں رہندی۔ انہاں کہیا، مالک، ایہہ نقل کیویں، بچہ اصل کیویں؟ مالک فرمایا، اژدہا تاں پہچان ہن عرب دی، جیہڑے بچے مشرق وچ، مغرب وچ، شمال وچ، جنوب وچ جمدے ہن، انہاں دا پتہ نہیں لگدا۔ اللہ نے اج توں لے کے بروز محشر تائیں حلالی اور حرامی دی پہچان بنا کے اس بچے نوں بھیجیا۔ انہاں کہیا، مالک، او کیویں؟ مالک آکھے، جیہڑا بچہ خانہ کعبے چ آیا نا، اللہ نے آپ اس بچے دا نام علی رکھیا ہے۔ اج توں لے کے قیامت تائیں دنیا چ کسی جا تے وی حلالی اور حرامی دی پہچان کرنی ہوئے، اسے علی دا ناں چویا اے۔ جیہڑا چہرہ کھل جاوے، سمجھیا اے حلالی ہے، جیہڑا مرجھا جاوے، سمجھیا اے حرامی ہے۔ بس بھئی عزادارو، حلب دا وسدا تاجر، نام اس دا زید، عنبر تے کستوری دی تجارت کریندے۔ ہک دیگر مدینے دے باہروں آ گئی، اپنے آپ نوں پیا آہدے، او زید، سوہنا پیا وسدا ہے مدینہ محمد دا۔ قسمت ہر کہیں دی اپنی اپنی، لگا وینا، تجارت وی کیتی آنا، حسین کریم دی زیارت وی کیتی آنا۔ ٹر پیا، دیگر the time I, مدینے چ داخل ہویا۔ ویکھیس مدینے دے تاجر دکاناں بند کر کے مسجد نبوی والے پاسے پئے دوڑدے نیں۔ ہک دوڑدے ہوئے تاجر دا ہتھ پکڑ کے آہدا، یار، نماز دا وقت نہیں، مسجد والے پاسے کیوں پئے ویندے ہو؟ دوڑدا ہویا تاجر ہتھ چھڑا کے آہدے، او زید، گناہگار نہ تھی، جلدی کر، جے محمد دی زیارت کرنی ہے، مسجد چ آ۔ حیران ہو گیا، محمد ٹر گئے 49 سال پہلے، اج محمد دے کیویں انہاں دے پچھوں ٹر پیا۔ جلے مسجد نبوی دے در تے آیا، حیرانگی ہو گئی۔ مہمان، ہک راہ ٹک پاؤ، میں شبیر دی مرضی دا مہمان۔ تے ہتھ لا کے آہدے، ہائے مولا، ہک رات کیوں ٹکیندے ہو؟ سید آہدن، ہک شریفیاں دے بوہے توں اس ویلے مہمان ٹردے نہیں۔ دوآ زید، میں اتھوں ودھ